اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد بقدر حسنہ و جمالہ، صلوا علیہ وآلہ۔ مولا کائنات مولا علی علیہ السلام نوں جدوں ابن ملجم نے تلوار دے وار کر کے زخمی کر دتا تے لوک اوہنوں پکڑ کے مولا علی علیہ السلام دی بارگاہ چ لے کے آئے۔ مولا نے ویکھیا کہ اوہدے ہونٹھ خشک نیں۔ مولا نے فرمایا، "ایہنوں شربت پلاؤ۔" تے ابن ملجم کہن لگا کہ جی میرا روزہ ہے۔ دوسرا واقعہ، کربلا دا میدان ہے۔ سید علی اصغر سمیت، 6 ماہ دے ننھے شہید سمیت تمام فرزندان دین تے قربان ہو چکے نیں۔ تن تنہا مولا حسین علیہ السلام میدان جنگ دے وچ موجود نیں۔ تے اوہ مسلمان جیہڑے مخالف نیں، یزیدی سپاہ دے جیہڑے سپاہی نیں، اوہ آپس چ اک دوسرے نوں مخاطب کر رہے نیں کہ حسین نوں جلدی قتل کرو، نہیں تے کتے عصر دی نماز قضا نہ ہو جائے۔ سانوں تاریخ ایہہ دسدی ہے کہ دین دے بانی اس گھرانے دے نال دشمنی تے ایہناں نوں شہید کرن دے پچھے کوئی فاسق، کوئی فاجر مسلمان نہیں سیگے۔ ایہہ نہیں سی کہ اوہ شراباں پیندے سیگے تے اوہ روزے نہیں سی رکھدے، نمازاں نہیں سی پڑھدے۔ اوہ ساری عبادت کردے سی، نمازاں وی پڑھدے سی، باجماعت پڑھدے سی۔ تے اس نماز دے وچ آپ نبی کریم صلی اللہ علیہ وسلم تے درود پاک وی پڑھدے سی، لیکن ایہدے نال اوہناں نے اسے نبی دا سارا گھرانہ شہید وی کیتا کہ جیہدا اوہ کلمہ پڑھدے سی۔ تاریخ دے ایہہ اوہ تاریک پہلو نیں کہ جنہاں نوں تاریخ اج وی اپنے ہتھ تے لکھ کے تلاش کر رہی ہے ایہناں سوالاں دے جواب۔ جواب سانوں معلوم نیں، لیکن اسی اپنے اپنے فرقے دے رنگ چ رنگے ہوئے، اسی اپنے اپنے اماماں دے پچھے لگے ہوئے، اوہناں دے پیروکار بنے ہوئے، اسی اوہ جواب عوام الناس تک پہنچانا نہیں چاہ رہے، کیونکہ اگر اسی اوہ جواب عوام تک، عام عوام تک پہنچا دتے تے ساڈی جیہڑی دکان ہے، ساڈا جیہڑا ڈھونگ ہے، ایہہ بند ہو جائے گا۔ فیر کھاواں گے کتھوں؟ بدبخت کہیا گیا ہے اوہنوں کہ جیہنے تھوڑی جیہی قیمت واسطے قرآن نوں ویچیا یا دین نوں ویچیا۔ اج کل جدید دور ہے، ریسرچ the عالم ہے، عوام پڑھی لکھی ہے، بچے پڑھے لکھے نیں، نوجوان نسل پڑھی لکھی ہے، اوہ ریسرچ کر لیندے نیں۔ اوہ ایہناں مولویاں دے پچھے نہیں لگدے، ایہہ تفرقہ باز گروہاں دے پچھے نہیں لگدے۔ حقیقت کی ہے، تاریخ کی کہندی ہے، کی ہویا سی اج توں 1400 سال پہلے تے اس توں بعد اج تک آل نبی دے نال کی کی ہوندا آیا ہے، اوہ تاریخ جیہڑی ہے، اوہ سب نوجوان بچے جیہڑے نیں، خود ہی پڑھ لین گے، خود پڑھ کے اوہ اپنی ذہن سازی خود کر لین گے۔ تے ایہہ جیہڑے فرقہ واریت دے رنگ دے وچ رنگے ہوئے نیں، جیہڑے عوام نوں صحیح چیزاں جیہڑیاں نیں، صحیح احادیث جیہڑیاں نیں، اوہناں توں دور رکھیا ہویا ہے۔ ہن 360 اسلام ایپلیکیشن بن گئی ہے، ہر چیز اوہدے وچ موجود ہے۔ قرآن پاک دی تفسیر وی موجود ہے، ترجمہ وی موجود ہے، ہر کتاب جیہڑی احادیث دی کتاب ہے، اوہ ساریاں اوہدے وچ موجود نیں۔ تے اوہ اک کلک دے وچ عوام پڑھ وی لیندی ہے۔ تے اس توں بعد عوام اک بڑی، میں ایتھے اک چھوٹی جیہی گل عرض کراں گا۔ حضرت مولا علی دے کول منافقین اکٹھے ہو کے گئے تے سوال پچھیا۔ سوال پچھن دا مقصد ایہہ سی کہ مشکل سوال سی کہ حضرت علی کرم اللہ وجہہ، مولا علی علیہ السلام لاجواب ہو جان گے تے سانوں ایہہ موقع مل جائے گا آپ دی ہزا سرائی دا کہ دیکھو جی، علی نوں پتہ ہی ککھ نہیں۔ لیکن ایہہ نہیں سی پتہ کہ اوہ جنہاں دی بارگاہ چ جا رہے نیں، اوہ علم دا شہر دا اوہ دروازہ نیں جنہاں نوں رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنا لعاب دہن دے کے کٹی دتی سی، تے جنہاں نے آپ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غسل دیندے ہوئے آپ دی اکھاں مبارک تے جیہڑے دو قطرے ٹھہرے سی، اوہ چوس لئے سی۔ تے علم دا اک سمندر اوہناں دے اندر ٹھاٹھاں مارن لگ پیا سی۔ تے آپ نے ایہہ بے بسی وی ظاہر کیتی سی کہ جنا میرا علم سی، اوہناں لوکاں نے میرے کولوں نہیں پچھیا۔ خیر، اس گل والا نے، اوہ منافقین اکٹھے ہو کے حضرت مولا علی کرم اللہ وجہہ دی بارگاہ چلے گئے تے کہن لگے، اے علی، سانوں ایہہ دسو کہ اینیاں حدیثاں نیں، ایہناں دے وچوں صحیح کیہڑیاں نیں تے غلط کیہڑیاں نیں؟ مولا علی مسکرا پئے، مختصر جواب دتا۔ آپ نے فرمایا کہ حدیث نوں قرآن دے نال ٹیلی کرو۔ اگر حدیث قرآن دے نال ٹیلی ہو جائے، جو قرآن دا کہنا اے، اگر حدیث اوہدے مطابق ہی ہووے، ملدی جلدی ہووے، تے اوہ صحیح حدیث اے۔ تے اگر اوہ حدیث جیہڑی اے آپ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے زبان چوں ارشاد ہوئے قرآن دے نال میچ نہیں کردی، ٹیلی نہیں کردی، تے اوہ غلط تے من گھڑت تے ضعیف حدیث اے۔ فیصلہ کر دتا۔ منافقین اپنا جیہا منہ لے کے واپس چلے گئے۔ السلام علیکم۔